اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ میں دنیا تے سیدنا ابراہیم اے حدیث نو سماعت غور نال فرمایا جے، اس حدیث تو اپنی بات کا آغاز کرانگا۔ فرمایا کہ میں ابراہیم دی دعا بن کے آیا۔ کی بن کے آیا؟ اور میں عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا، اور میں اپنی ماں آمنہ دا خواب بن کے آیا۔ اے تین جملے ذہن نشین فرما لو، اتھو ہی بات دا آغاز ہوئے گا۔ الحمدللہ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ مینو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ صحیح معنیاں دے نال او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میں ابراہیم دی دعا بن کے آیا۔ اے ویکھ نظرا میرے پاک پیغمبر دعا کنج بن کے آئے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام سیدنا ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام دونوں اللہ دے پیغمبر نے بیت اللہ دی تعمیر کر رہے نے، بیت اللہ دی دیواراں بنا رہے نے۔ بیت اللہ تعمیر ہو گئے، مکمل ہو گئے نا۔ مکمل ہونے تو بعد سیدنا ابراہیم علیہ السلام دعا کرتے نے، اور اسماعیل آمین کہندے نے۔ دعا کی کرتے نے؟ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہ اکبر۔ اللہ دعا انج کر دینے، اللہ میں ابراہیم نے اور میرے بیٹے اسماعیل نے اللہ سی دونوں نے رل کے تیرا گھر بنا دیتا ہے۔ اللہ ساڈیاں محنتاں نو قبول فرما، اللہ ساڈیاں کوششاں نو قبول فرما۔ اس مقام تے ایک جملہ تواڈی نظر کرنا چاہنا، میرے بھائی اگر حج کرنا ہے نا، کرن تو بعد کیا کر ربنا تقبل۔ عمرہ کرنا ہے نا، عمرہ کرن تو بعد کیا کر ربنا تقبل۔ نماز پڑھنا ہے نا، پڑھن تو بعد کیا کر ربنا تقبل۔ روزہ رکھنا ہے نا، رکھن تو بعد کیا کر ربنا تقبل۔ الغرض اپنی بات مختصر کرا، نیکی دا کوئی بھی کم کرنا ہے نا، کرن تو بعد کیا کر ربنا تقبل۔ اللہ میں اے کم کر لیا نا نیکی دا، انو قبول فرما۔ انج نہ کریا کر، نیکی کرن تو بعد آکڑیاں نہ کر، نیکی کرن تو بعد تکبر نہ کریا کر، نیکی کرن تو بعد غرور نہ کریا کر۔ اگر نیکی کرن تو بعد غرور کریں گا، تکبر کریں گا، اللہ نیکی ضائع کر دے گا، اللہ واصل جہنم کر دے گا۔ اے جملہ کیا کرنا جن سیدنا ابراہیم نے بیت اللہ بنایا ہے نا، زبان تو کیا ربنا پکار لو، پکار لو ربنا تقبل۔ اللہ اکبر۔ اے دعا پڑھن تو بعد دوسری دعا کر دینے، اللہ میں تیرے پیغمبر نے تیرا گھر بنا دیتا ہے نا، اللہ جنج تیرا گھر عظمت والا ہے، فضیلت والا ہے، احترام والا ہے، شان والا ہے، اللہ انجی تھے کوئی امام بھی شان والا بھیج دے۔
اس بیت اللہ دے اندر امام دا انتخاب کدا فرمایا؟ دعا کی کرتے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ اکبر، اللہ اللہ اس جگہ تے ہن ایک امام دی ضرورت نہ، ایک خطیب دی ضرورت نہ، دیکھنا کون اللہ ایتھے امام کنوں بھیجے گا، اللہ خطیب کیڑا مقرر فرمائے گا۔ پہلا جملہ میرے پیغمبر نے فرمایا میں ابراہیم دی دعا بن کے آیا، کمپلیٹ ہو گیا۔ دوسرا جملہ میں عیسیٰ دی بشارت بن کے آیا، سیدنا عیسیٰ علیہ السلام انج دنیا تے تشریف لے آئے نے۔ دنیا تے آن تو بعد لوگاں نوں فرماندے نے انی رسول اللہ، میں اللہ دا رسول ہاں، انی رسول اللہ، میں اللہ دا رسول ہاں، ومبشرا برسول یاتی من بعد اسمک احمد۔ فرماتے نے کائنات دے لوگوں میں تے اللہ دا رسول ہاں، میں تے اللہ دا پیغمبر ہاں، میرے تو بعد جڑا پیغمبر آئے گا، میرے تو بعد جڑا نبی آئے گا او دی میں تصدیق کرنا پیا واں، او نبی دا نام احمد ہوئے گا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں میرے پیغمبر دا زمین تے نام محمد، کہو صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا نام زمین تے محمد ہے، آسمان تے میرے نبی دا نام احمد ہے۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار دوسرا جز بھی مکمل ہو گیا۔ اللہ دے نبی فرماندے نے میں اپنی ماں آمنہ دا خواب بن کے آیا۔ مولانا صفی الرحمان مبارک پوری رحمہ اللہ اپنی کتاب الرحیق المختوم اندر لکھ دینے، فرماندے نے اما جی آمنہ خواب کی ویندیاں نے جدو میرے پاک پیغمبر اما جی آمنہ دے شکم اندر آئے نے، اما جی آمنہ دے پیٹ اندر آئے نے، خواب کی ویندیاں نے اللہ اکبر کیسرو کسرا دے کنگن گر گئے نے، کیسرو کسرا دے کنگن گرن تو بعد فرماندیاں نے میرے پیٹ اندروں ایک نور نکلے، اس نور دی وجہ تو مشرق نو میں جناب روشن ہوندیاں ویکھیا ہے، مغرب نو روشن ہوندیاں ویکھیا ہے، جنوب نو روشن ہوندیاں ویکھیا ہے، شمال نو روشن ہوندیاں ویکھیا ہے۔ مراد کی ہے اللہ دے پاک پیغمبر نور ہدایت نے جگ تے آن تو بعد میرا پیغمبر جگ نو چمکا دے گا۔ اللہ اکبر، حضرات دی وقار میرے پاک پیغمبر نے فرمایا میں ابراہیم دی دعا بن کے آیا اور عیسیٰ دی بشارت بن کے آیا اور اپنی ماں آمنہ دا۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار میرے پاک پیغمبر علیہ السلام، میرے پاک پیغمبر دی ولادت مبارک سن نظر آؤ، میرے پاک پیغمبر علیہ السلام جس مقام تے پیدا ہوئے نے وہ مقام بھی بڑا اعلیٰ گئے، وہ مقام بھی بڑا شان والا گئے، عرفہ ہے اس مقام دا ذکر قرآن پاک اندر گئے۔ اللہ اکبر، اللہ فرماتے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ اکبر، اللہ اللہ فرماتے نے کائنات دے لوگوں اے جڑا مکہ اس زمین تے پہلا کر گئے، اے مکہ
کعبہ بڑی شان والا، مکہ بڑے مقام والا، مکہ شہر بڑیاں عزتاں والا، اس شہر اندر میرے پاک پیغمبر دی ولادت ہوئی نا، اللہ اکبر اللہ۔ اور جس زبان اندر میرے پاک پیغمبر پیدا ہوئے نے وہ زبان بھی بڑی الگ ہے، سننا ذرا، اللہ اکبر، بلسان عربی مبین، میرے پاک پیغمبر عربی زبان اندر پیدا ہوئے نے، میرے پاک پیغمبر دی عربی زبان گئے، عربی زبان دی عظمت سننا ذرا، اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار حج عربی زبان اندر کیتا جاندہ ہے کہ نہیں؟ بولو تو صحیح، لگتا جو کوئی توجہ، پھر اگر توجہ ہے تو اونچی آواز نہ بولو، حج اللہ اکبر اللہ، حج عربی زبان اندر، عمرہ عربی زبان اندر، نماز عربی زبان اندر، قرآن عربی زبان اندر، اور جنت دی زبان، بولو جنت دی زبان ہے، کوئی گل نہیں، ایتھے نہیں آندی جنت سے آٹومیٹک ہی، اللہ اکبر اللہ، اللہ اکبر۔ ایک اور بات کر دوا، اسلامی زبان بھی عربی زبان گئے، انگریزی سکھنا وقت دا تقاضا گئے، اور عربی زبان سکھنا ایمان دا تقاضا گئے۔ اس مقام تے ایک اور بات کر دوا، حضرات دی وقار، اپنے بچیانوں انگریزی لازم سکھاؤ، مگر انگریزی دے نال نال عربی بھی سکھاؤ، کیونکہ عربی میرے پیغمبر دی زبان ہے اور قرآن دی زبان ہے۔ اللہ اکبر، فرمایا بلسان عربی مبین، میرا پیغمبر عربی زبان والا، میرا پیغمبر عربی بولن والا، اللہ اکبر۔ اور جس خاندان اندر، جس جناب قبیلے اندر میرے پاک پیغمبر دی ولادت ہوئی نا، او قبیلہ تے خاندان سب تو اعلیٰ، سب تو عرفہ، سب تو عظمت والا، اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اللہ تعالیٰ فرما دینے، ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران و آل عمران و آل العالمین، اللہ اکبر اللہ فرما دینے، اسی پوری کائنات اندروں چار خاندانوں، چار نبیانوں، چار لوگانوں چن لیے، اے سننا ذرا، اللہ فرما دینے آدم نو چن لیا، نوح نو چن لیا، ابراہیم نو چن لیا، آل عمران نو چن لیا، اللہ اکبر۔ انہاں چوہاں دی عظمت بڑی آلہ ہے، انہاں چوہاں گرانیاں دی شان بڑی آلہ ہے۔ اللہ دے نبی فرما دینے، حضرات دی وقار، اللہ دے نبی فرما دینے، سیدنا ابراہیم علیہ السلام دے اندروں اللہ نے اسماعیل دا انتخاب فرمایا، اسماعیل دے اندروں اللہ نے بنو کنانہ دا انتخاب فرمایا، بنو کنانہ دے اندروں اللہ تعالیٰ نے بنو ہاشم دا انتخاب فرمایا، بنو ہاشم دے اندروں اللہ تعالیٰ نے قریش دا انتخاب فرمایا، قریش دے اندروں اللہ نے میں محمد دا انتخاب فرمایا، اللہ اکبر۔ اگلی گل سننا ذرا، مفسرین فرماتے ہیں اللہ تعالیٰ نے سیدنا ابراہیم علیہ السلام نو دو بیٹے عطا فرمائے نے، ایک دا نام اسماعیل ہے اور دوسرے دا نام اسحاق ہے۔ اسحاق دی لڑی اندروں اللہ نے 18,000 پیغمبر دنیا تے مبعوث فرمائے نے، اور اسماعیل دی لڑی اندروں اللہ نے ایک پیغمبر دنیا تے مبعوث فرمائے، اس پیغمبر دا نام جناب محمد کے، اور خاتم النبیین دا سیرا اس امام تے لگا دیتا ہے۔ شان کی دیئے بولو تے صحیح، شان پاک پیغمبر علیہ السلام دی ہے۔
میرے پاک پیغمبر علیہ السلام جس جگہ تے پیدا ہوئے وہ جگہ بھی جواب تسی دینا، وہ جگہ بھی آلہ ہے، اور جس زبان اندر میرے پاک پیغمبر تشریف فرما ہوئے وہ زبان بھی آلہ ہے، اور جس میرے پاک پیغمبر علیہ السلام قبیلے اندر آئے وہ قبیلہ بھی اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اے سننا ذرا، میرے پاک پیغمبر علیہ السلام کس دن اور کس وقت میرے پاک پیغمبر دنیا تے تشریف لے کے آئے؟ اللہ اکبر، دن سوار دا گئے اور 9 ربیع الاول گئے۔ پیدائش دی تاریخ اندر نا اختلاف ضرور ہے، کئی نے 8 لکھے ہے، 7 لکھے ہے، 10 لکھے ہے، 12 لکھے ہے، مگر سب تو بہترین راج قول جڑا ہے وہ ہے 9 ربیع الاول ہے اور سوار دا دن ہے تے میرے پاک پیغمبر دنیا تے اللہ اکبر اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام سوار دے دن 9 ربیع الاول والے دن میرے پاک پیغمبر دنیا تے تشریف لے کے آئے۔ اللہ اکبر اللہ، اور آئے کس وقت نے؟ رات دی تاریکی ختم ہو رہی ہے، دن دا اجالا شروع ہو رہی ہے، انج کہہ لو میرے پاک پیغمبر نور پیر دے ویلے دنیا تے آئے نے۔ تہجد دے وقت میرے پاک پیغمبر دنیا تے تشریف لے کے آئے نے۔ اللہ چاندے میرا پیغمبر زور دے وقت بھی دنیا تے آ سکدے سن، اللہ چاندے میرے نبی عصر دے وقت مغرب عشاء دے وقت بھی آ سکدے سن، مگر نہیں، اللہ گل دسنا چاہتے نے جس طرح رات دی تاریکی ختم ہو رہی ہے، دن دا اجالا شروع ہو رہی ہے، اسی طرح اسی دنیا دے اندروں رات دیاں تاریکیاں دی طرح اسی ظلم نو ختم کر دواں گے، اسی گمراہی نو ختم کر دواں گے۔ میرے پاک پیغمبر دنیا تے تشریف لے آئے نے، ظلم ختم ہو گیا ہے اور گمراہی ختم۔ گمراہی آج اسی مسجد چے بیٹھے ہاں، اے بیٹھن دی وجہ سبب میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ اکبر اللہ انج کہہ لیے، گلشن رسالت میں پھول ایسا آیا ہے، کہو محبت نال سبحان۔ گلشن رسالت میں پھول ایسا آیا ہے، عبداللہ کا بیٹا ہے، آمینہ کا جایا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات ذی وقار میرے پاک پیغمبر علیہ السلام دنیا تیان دے گئے نے اور ظلم دیاں جناب اندھیریاں ختم دیاں گئیاں نے، گمراہیاں ختم دیاں گئیاں نے۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک پیغمبر نے دنیا نو چمکا دیتا اعلان دیا، اللہ اکبر۔ اور میرے پاک پیغمبر دنیا اندر تشریف لے کے آئے نے اور جناب میرے پاک پیغمبر علیہ السلام دے آن تو قبل میرے پاک پیغمبر دے بابا عبداللہ دنیا تو چلے گئے نے، دنیا تو پردہ فرما گئے نے، اور اماں جیاں منہ نے پیغام بھیجے ہیں اپنے سسر نو، دادا عبدالمطلب نو پیغام بھیجے ہیں نا، ایج کر کے پیغام لے کر کے لوندی گئی ہے۔ عبدالمطلب جناب گھر اندر آندے نے، آ کے خوشی مناندے نے، خوش ہوندے نے۔ حضرات دی وقار اس مقام تے ایک مثال عرض کر دوانا، بیٹے دیان تو پہلا باپ دنیا تو چلا جائے، اے دی کفیت خوشی ایک دادا بیان کر سکدے نا، اور کوئی بندہ بیان نہیں کر سکدا، کیونکہ دادا
مطلب اپنی جگہ تے خوش ہے، چاچے اپنی جگہ تے خوش نے، چاچیاں اپنی جگہ تے خوش نے، پھوپھیاں اپنی جگہ تے خوش نے، ہر بندہ اپنی اپنی جگہ تے خوش نہ خوش کیوں نہ کون آمینہ دا در یتیم جو دنیا تھی آ گیا ہے نا، ظلم نو ختم کرنے والا جو دنیا تھی آ گیا ہے نا، اللہ اکبر اللہ دن گزر دیا ہن جناب 7 دن بلکہ اس تو قبل ایک بات کرتا جاواں اللہ اکبر ملک شام اندروں 2 بندے ہیں جو کر کے مکے دے اندر آئے نے، جدو میرے پاک پیغمبر دی ولادت مبارک ہوئی نا وہ بندے کہندے کینے پہلے بھی مکی اندر آیا کرنے سا انج دیاں بغارا مکی اندروں نہیں ملیا کر دیاں سی، اج تے مکے دیاں بہارا الگ ہی نظر آ رہی نے، اج تے مکے دیاں فضاواں الگ ہی نظر آ رہی نے، انج کہندے کون گے اے کون آیا جدے آیا بہارا مسکرا پیا، پھر کہو سبحان اللہ، اے کون آیا جدے آیا بہارا مسکرا پیا، کھلے نے پھل تے کلیاں مسکرا پیا، اے کون آیا جدے آیا بہارا مسکرا پیا، بڑی کمزور سی سواری پیر مدنی دی، سونے نے جد پھڑیاں مبارا مسکرا پیا، اللہ اکبر بڑی محبت والا جملہ تواڈی نظر کرنا چاہنا، جملہ سن دے جایا جے تڑپ دے جایا جے، اللہ اکبر اللہ، اور جنہ راواں تو لگ گئی سواری پیر مدنی دی، اور جنہ راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی، اور راواں مسکرا پیا، اے کون آیا جدے آیا بہارا مسکرا پیا، اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام انج دنیا تھی آ گئے نے، دن گزر دیا 7 دن گو گئے نے، اور دادا عبدالمطلب محمد صلی اللہ علیہ وسلم اپنے پوترے دا عقیقہ کرنا چاہتے نے، اس طرح دوستانوں دعوت دیتی ہے، رشتے دارانوں دعوتاں دیتیاں نے، آ گئے نے، سارے آئے نے، کھانا تناول کرن تو بعد عقیقہ کھان تو بعد سارے کہندے نے عبدالمطلب جدا عقیقہ کھوایا ہی نال او دا نام کی رکھیا ہی، عبدالمطلب فرماتے نے میں اس بچے دا نام اپنے بیٹے دے بیٹے دا نام محمد رکھیا ہے، کہو صلی اللہ علیہ وسلم، میں اس بیٹے دا نام محمد رکھیا ہے، اللہ اکبر، اس جگہ تے انج کہہ لیے اللہ اکبر، سنا جس کسی نے نام محمد، کہو صلی اللہ، سنا جس کسی نے نام محمد، ہوا جان دل سے غلام محمد، ہوا گے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر گئے مقام اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام دا نام دسیا نا، میں محمد نام رکھے، عربی لوگ سن مانا جان دے سن، مانا کیا گیا، تعریف کیا گیا، سارے کہندے نے عبدالمطلب انج دا نام اسی پہلے کدی سنیا
تے دادا فرماندے نے نام بھی تسی نہیں سنیا تے جدا نام رکھیا انج دا بچہ بھی تسی ویکھیا ہن تے کہہ دو سبحان اللہ انج دا بچہ بھی پہلے تسی کدی ویکھیا تے پتہ کی ہویا پھر انج کر کے عبد المطلب بچے نو لے کے باہر آئے نے تے انج ہتھاں تے اٹھائے تے جیڑا ویندا جاندا ہے او کہی جاندا ہے محمد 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 دا معنی کیا تعریف کیا گیا ساریاں دی زبان تے آگے عبد المطلب واقعی انج دا نام بھی اسی کدی نہیں سنیا تے انج دا بچہ بھی اللہ اکبر اللہ حضرات دی وقار میرے پاک پیغمبر علیہ السلام ہنج کر کے جناب ہن دن 8 تو 10 ہو گئے نے اما آمنہ دا دودھ جڑا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے 2 دن پیتا ہے اس تو بعد ابو لہب دی لونڈی نا سویبہ دا نام ہے 2 دن او دا دودھ پیتا ہے نال ہنج کر کے جناب یسرب تو دائیاں چلیاں نے چلدیاں آندیاں نے مکے دا رواج پہلے جدوں ہی بچہ ہوندا ہے نال بچہ دائیاں دے گوالے کر دیتا جاندا کس وجہ تو ایدی نشو نما اچھے طریقے دنال ہو جائے تعلیم و تربیت دی زبان عربی جڑی نا فقاہت سیندہ دنال ہو جائے اللہ اکبر ہن یسرب تو دائیاں کٹھیاں چلیاں نے چلدیاں گل بڑی مزیدار ہے انج کر کے چلدیاں آ رہی نے اور اما گلیمہ ان دائیاں دی اندر ہے مگر ماں گلیمہ دی سواری اینی کمزور ہے ٹرنو آوازار ہے دائیاں کہندیاں نے حلیمہ تیری تے سواری ٹرن تو آوازار ہے اسی تیرے ساتھی نہیں بن سکتے سواریاں دوڑائیاں نے پہلے مکے اندر آئیاں نے آدیاں پہلے محمد صلی اللہ علیہ وسلم دے گھر میرے پاک پیغمبر دے گھر اندر گلی گھر اندر دائیاں جاندیاں نے جا کے بیندیاں کی نے بچہ بڑا حسین و جمیل ہے بچہ بڑا حسن و جمال دا مالک ہے مگر جدو سن دیاں نے ایتا تے باپ دنیا تو پہلے چلا گیا ہے ایتھو مل کچھ نہیں سکتا ایتھو سانو کی ملنا ہے نا بچے نو چھوڑ کر کے چلیاں گیا نے اللہ اکبر ساریاں دائیاں نے چھوڑ دیتے میرے محمد نو میں تینج کمانگا جنہ دائیاں نے میرے پیغمبر نو چھوڑ کے چلیاں گئیاں زمانے دیاں بدترینوں دائیاں نے اور جس دائی نے میرے نبی نو سینے نال لا لیے زمانے دی خوش نصیب دائی ہے اللہ اکبر اللہ انج کر کے ہر دائی نے اور گرانے دا ایک بچہ پکڑ لیا ہے نا انج مکے دی اندروں نکلن لگیاں نے ادھروں گلیمہ دائی مکے دی اندر داخل ہو رہی ہے نا کہندیاں کی نے حلیمہ گن تے بچہ کوئی نہیں رہ گیا مکے دی اندر ہاں ایک بچہ ہے نا او دا باپ دنیا تے نہیں ہے انج کر کے اگر انہوں لے آنا تے لے کر کے آ جا انج حلیمہ دائی میرے پاک پیغمبر دے گھر اندر آئیے آ کے ویندیاں کی نے بچہ حسین و جمیل بچہ حسن دا بھی کمال جمال دا بھی کمال اللہ اکبر انج کر کے بچے وال ویندیاں نے کہ دل کر دے میں بچے نو سینے نال لگا لوا اور جدو باپ دا تذکرہ سنیاں نے کہندیاں نے میں تے پہلے ہی غریب ایدی خدمت دا میں نو کوئی معاوضہ نہیں ملے گا دل کر دے چھوڑ کے چلی جاواں باہر آئیاں نے اپنے خامد دے نال مشورہ کیتا ہے نا مشورہ کرن تو بعد خامد حارس کہندے نا جن دل کر دے نا بچے نو پکڑ لے ہو سکتا ہے اللہ اس بچے دی وجہ تو برکتاں دا نزول کر دے او برکتاں کنج نہ کون میرا نبی جتھے پیر ٹکائے او جگہ جنت دی جگہ بن جائے تے گلیمہ دا گرانہ جنت دا گرانہ کیوں نہ بنے گا حلیمہ دے گھر اندر برکتاں کیوں نہیں آن گیا انج کر کے بچے نو سینے دے نال لایا نا سینے دے نال لان تو بعد سواری تے بیٹھیاں نے اللہ نے پہلے ہی کمال کر دیتا ہے نا سواری تے بیندیاں گئیاں نے
او سواری جڑی ٹرنو بازار نا او گن کنٹرول اندر نہیں آندی پئی دوڑا لگاندی جا رہی ہے کتنی تیز رفتار اللہ نے اس سواری دی کر دیتی ہے دوڑ دیاں پہلیاں دائیاں جیڑیاں نے مکے دی اندر پہلے رخصت ہوئیاں نے انہاں نو جناب انہاں تو سواری اگے لنگ گئی ہے ہن حلیمہ اپنے علاقے دے اندر پہنچی ہے یسرب دے اندر پہنچیاں نے اللہ اکبر او دائیاں حلیمہ دے گھر اندر آ گئیاں نے آ کے کہندیاں کینے حلیمہ اے کیڑا کمال کر دیتا ہے تو تیری تے سواری ٹرنو وادار سینا ہن تے جناب کھلوندی بھی نہیں اے دی رفتار بڑی تیز ہو گئی ہے نا حلیمہ فرماندیاں نے میرا کوئی کمال نہیں اے تے کمال اس بچے دینا اس بچے دی وجہ تو سواری نو بہاراں لگ گئیاں نے اللہ اکبر میں پڑھے حلیمہ دی چھاتی دے اندر دودھ دا قطرہ بھی نہیں سی اور جناب حلیمہ دا اپنا بیٹا سکا عبداللہ دودھ دی وجہ تو پیاس دا تے روندا جناب بھی لگتا رہندا میرے پاک پیغمبر نو اٹھائے سینے دے اندر دودھ آ گئے بکریاں چران واسطے بچے جاندے نے غلام جاندے نے بکریاں گھر اندر رج کے آندیاں نے سارے لوگ کہندے نے اس جگہ تے بکریاں چرا کے لے کے آؤنا جس جگہ تے حلیمہ دیاں بکریاں چردیاں پیاں نے حلیمہ دے گھر اندر ایک وقت دا کھانا میسر نہیں میرے پیغمبر نو سینے دے نال لائے پورے یسرب اندر کھان واسطے کھانا نہیں تے غلیمہ دے گھر اندر کھانے دیاں بہاراں لگ گئیاں نے اللہ اکبر الغرض بات مختصر کرا 2 سال مدت جناب دودھ دی 2 سال مدت مکمل ہوئی ہے نا حلیمہ انج کر کے میرے پاک پیغمبر علیہ السلام نو مکے دی اندر لے کے گئیاں نے اور اماں جی آمنہ دے سامنے انج اب بیٹے نو لٹا دیتا ہے نا لٹان تو بعد انہاں نے منظر ویکھیاں نا برکتاں ویکھیاں نے دل کرتے محمد ساری زندگی حلیمہ دے گھر اندر محمد صلی اللہ علیہ وسلم میرا کدی جناب گھر دے اندروں نہ جان انج کر کے ماں غلیمہ اماں جی آمنہ دے کولوں جناب ریکویسٹ کر دیا نے اماں مینوں آمنہ جی اے بچہ جیڑا ہے نا اور پرورش کرن واسطے دے دو نا اللہ اکبر اماں جی آمنہ نے بچہ دے دیتا ہے نا میرے نبی دوبارہ ماں غلیمہ دے کولا گئے نے 4 سال 2 پہلے تے 2 بعد اندر حلیمہ دے کول رہے نے ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام انج اپنے بھائی عبداللہ دے نال کھیلن واسطے باہر گئے نے اور بکریاں چران واسطے باہر گئے نے اللہ اکبر فرشتہ آیا ہے نا جبریل امین آئے نے آ کے میرے پاک پیغمبر نے لٹایا ہے نا لٹان تو بعد میرے پاک پیغمبر دا سینہ چاک کیتا ہے نا کرن تو بعد دل باہر نکالی ہے نا دل دی اندروں او ٹکڑا جڑا شیطان دا ٹکڑا ہے نا انہوں باہر نکالی ہے نا دل نو آبے زم دے نال توم تو بعد سونے دے تھال اندر رکھیا ہے نا رکھن تو بعد میرے نبی دے سینے نو دوبارہ بند کر دیتا گیا ہے نا کرن تو بعد اس دوران بیٹا عبداللہ جڑا غلیمہ دے نا انج دوڑ دیا ماں غلیمہ دے کول گئے نے جا کے عرض کر دینے اماں میرے ویرے نو کسے نے پتہ نہیں کی کر دیتا ہے نا اماں میرے ویرے نو پتہ نہیں کی کو گیا ہے نا انج کر کے ماں غلیمہ دوڑ دیا آندیاں نے ویندیاں نے پاک پیغمبر نو اللہ دے پاک پیغمبر انج کھڑے نے اور ماں غلیمہ رون لگ پیندیاں نے فرماندیاں کینے بیٹا محمد مینوں اپنے بیٹے عبداللہ تو زیادہ پیارا لگنا ہے نا باہر نہ جایا کرے شالا تینوں نظر نہ کسے دی لگ جائے نا پریشان ہو گئیاں نے پریشان ہون تو بعد انج بیٹا میرے پاک پیغمبر علیہ السلام نو اما غلیمہ نے پکڑیا نا لے کر کے مکے دی اندر چلیاں گئیاں نے مکے دی اندر چھوڑن تو بعد آپ آ گئیاں نے ہن میرے پاک پیغمبر 1 تو 1.5 سال اپنی ماں
عمر دی 6 سال عمر ہو گئی ہے نا 6 سال عمر دے جناب درمیان اندر ماں آمنہ ایک دن اپنے سسر دادا عبد المطلب دے کول آندیاں نے آ کے عرض کر دیاں نے عبد المطلب جی میرا دل کر دے میں اپنے بیٹے نوں جناب مدینے دے اندر لے کر کے جاوانا اے دے بابا عبداللہ دی قبر دکھا کے لے آوانا اللہ اکبر میرے پاک پیغمبر اینڈ دیاں باتا میرے پاک پیغمبر اور اماں جی آمنہ اور ام ایمن اس طرح تینوں چل دیاں مدینے دے اندر پہنچے نے ایک مہینے دا سفر ایک مہینے دی مسافت ایک مہینے دا اوتھے قیام کیتے نا کرن تو بعد ام ایمن اور آمنہ اور میرے پاک پیغمبر انج واپس آ رہے نے مقام ابوا آ گیا نا مقام ابوا کے میرے نبی دی اماں جان دی طبیعت خراب ہونے پیاں نے انج میرے نبی دی گود اماں جی آمنہ دی جناب طبیعت خراب ہو گئی نا میرے نبی آنسو بگان لگ پیندے نے اور حکیمہ دے کول جا کے دعائیاں لے آندے نے اماں جی آمنہ دے منہ اندر دعائیاں ڈال دے نے کائنات دے لوگو جدو وقت قریب آ جائے ادو دعائیاں کم نہیں جے کر دیاں ادو حکیمہ دیاں پڑیاں کم نہیں جے کر دیاں میرے نبی دی ماں اپنے بیٹے نو سینے دے نال لگان دیئے روئی جاندیاں نے زارو قطار روندیاں نے فرماندیاں نے میرا بیٹا دل تے گڑا کر دینا تیرا اچھا مقام ویکھا تیری اچھی شان ویکھا مگر لگ دے میرا وقت قریب آ گیا ہے اللہ اکبر ہے جو اماں جی آمنہ پیار کر دیاں پیاں نے دلا سے دین دیاں پیاں نے میرے نبی آنسو بگا رہے نے میرے نبی زارو قطار رو رہے نے حضرات دی وقار اے درد اوئی بندہ بیان کر سکتے نا جس بندے دا باپ دنیا دیان تو پہلا دنیا تو چلا جائے 6 سال دی عمر اندر ماں بھی دنیا تو تاکہ مفارقت دین لگے اللہ اکبر میرے نبی آنسو بگائی جاندے نے میرے نبی روئی جاندے نے روندیاں میرے نبی دی ماں آمنہ دنیا تو چلیاں دیاں نے اور جاندیاں فرماندیاں نے ام ایمن میرے بیٹے نو باخریت مکے دے اندر دادے دے کول پہنچا دینا ہن میرے نبی نو ایمن نے پکڑے نا روندیاں میرے نبی مکے دے اندر آ رہے نے اللہ اکبر اس تو قبل ایک بات میں بیان کر دوا میرے نبی نو نبوت مل گئی ہے ملن تو بعد میرے نبی ایک دن مقامی ابواب تے پہنچے نے صحابہ کرام بھی نے میرے نبی اپنی ماں دی قبر تے کھڑیاں گو کے رونا شروع کر دیتا ہے نا زارو قطار روئی جاندے نے آنسو بگائی جاندے نے صحابہ کرام نے رونا شروع کر دیتے آنسو بگانے شروع کر دیتے نے اور آنسوਆਂ تو بعد صحابہ کرام عرض کرتے نے فدا کا ابی و امی یا رسول اللہ ساڈے اللہ دے پاک پیغمبر جی ساڈے ماں باپ تواڈے تو قربان ہو جان اے کدی قبر کیوں آنسو بگائی جا رہے ہو میرے نبی فرماندے نے میرے صحابہ کرام اے او جگہ اس جگہ تے 6 سال دی عمر اندر میری ماں نے مینوں جدائیاں دتیاں نے ماں مینوں چھوڑ کر کے چلی گئی ہے نا اللہ اکبر ہیں میرے نبی مکے دے اندر پہنچے نے اور عبد المطلب نے ویکھیے بیٹا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر ہیں کر کے آنسو بگائی جاندے نے عبد المطلب فرماندے نے میرا بیٹا قریب آنا کی گل نا اللہ اکبر میرے نبی قریب ہوئے نے عبد المطلب نے پیار دیتا فرماندے نے بیٹا محمد میں تیری ماں والا پیار تے تینوں نہیں دے سکنا تیرے باپ والا پیار تے تینوں نہیں دے سکنا مگر میں تیرا دادا عبد المطلب تیرے نال پیار بڑا کرانگا اسے کر کے پھر ایک اللہ والے نے بڑے پیاری انداز نال ترجمانیاں فرمائیاں نے کی فرما دینے عظمتہ کی
اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام باپ دے جان تو بعد ماں دے جان تو بعد عمر 6 سال نے دادے دی کفالت اندر آ گئی نے تائیں تے پھر اللہ نے فرمایا علم یجدک یتیما فآوا فرمایا میرا پیغمبر اسی توانو پیدا یتیم کیتے مگر کرن تو بعد توانو اکیلیاں چھوڑیا حضرات دی وقار اے میرے پاک پیغمبر دی ولادت مبارک ہے میرے پاک پیغمبر دے دنیا تے آن تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام دے آن تو بعد ظلم ختم ہو گیا گمراہی ختم ہو گئی پورے جگ اندر روشنی روشنی ہی ہو گئی فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے پاک پیغمبر دے آن تو بعد میرے پاک پیغمبر دے آن تو قبل تسی گمراہی اندر سو تسی ضلالت اندر سو میرے پاک پیغمبر نے آگ کے تواڈی تبلیغ دا خیال کیتا تواڈی تعلیم دا خیال کیتا اور تسی ہدایت یافتہ بن گئے اے میرے پاک پیغمبر دے آن دی بولو تے صحیح میرے پاک پیغمبر دی آن دی خوشی دا باس ہے اس جگہ تے ایک اصلاح معاشرہ دے حوالے دنال بات کر دوا میری بات نو برا نہ محسوس کرے آجے اگر کوئی بھائی برا محسوس کرے معذرت ریکویسٹ پہلے کرنے نہ میرے بھائی میرے پاک پیغمبر دے آن دا مقصد ہے نمازی بن جاؤ میرے پاک پیغمبر دے آن دا مقصد ہے والدین دی عزت کرو ادب کرو احترام کرو میرے پاک پیغمبر دے آن دا مقصد ہے قرآن دی علم نو حاصل کرو میرے پاک پیغمبر دے آن دا مقصد ہے آپس اندر پیار کرو میرے پاک پیغمبر دے آن دا مقصد ہے ایک دوسرے دے حقوق دا خیال رکھو او یارو اگر اسی پیغمبر دی ولادت تو بعد بھی اسی گمراہی اندر رہنے اور ایسے معاملات کرنے دے جڑے شریعت تو ثابت پھر میرے پاک پیغمبر دی خوشی نہ ہوئی بالکل نہ ہوئی سراسر میرے پاک پیغمبر دی توہین ہوئے گی تو میرے بھائیو میرے پاک پیغمبر دے آن دا مقصد ہے اسی قرآن نو سینے دے نال لگا لیے اور پاک پیغمبر دے فرمان نو سینے دے نال لگا لیے قرآن اور حدیث نو سر دا تاج بنا لیے اگر کوئی قرآن اور حدیث نو سر دا تاج بنا لے گا حقیقت اندر او میرے پاک پیغمبر دی ولادت دی خوشی منا رہی ہے اگر جڑا قرآن تو دور ہو جائے گا پیغمبر دے فرمان تو دور ہو جائے گا او میرے پاک پیغمبر دی ولادت دی خوشی وما توفیقی اللہ